جنہ چیر تو اپنے کردیاں دا ضمیر نہیں جھنجھوڑنا اُنہ چیر تو غیرت مند نہیں بن سکنا. جس بندے دا چگا سور جاوے خدا وحدہ لا شریک دی قسم سمجھے دونوں جہان سکون مل گیا. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا سيدي يا إمام الأنبياء والمرسلين. مسلمان پراؤ السلام علیکم. حمد و ثنا درود ختم الانبیاء علیہ تحیت و ثناء و بعد دعا ہے رب العالمین مولا اساں سب مسلماناں نو راہ ہدایت عطا فرماوے. عزیزان گرامی اج دے جمعۃ المبارک دا عنوان چند عظیم مسلمان عورتاں دے فتنے نال امت تباہ ہو جاندی اور عورتاں دی اصلاح نال امت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی اصلاح ہو جاندی. اس واسطے حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ سخت ترین فتنہ عورتوں کا میرے امت واسطے. میں اپنی مسلمان بھیناں دے واسطے یہ موضوع تیار کیتا ہے جس دے اندر اسلاف امت وچوں چند بیبیاں پاکاں دا ذکر کرانگا جیڑیاں ساڈے گھراں وچ رہن والیاں بیبیاں بھیناں دے واسطے بہترین نمونہ نے. کیونکہ تمہیں پتہ ہے کہ ساری عظمت و عزت اور شان جیڑی وہ ساری پچھلے دوران پئی. اس دے واسطے میں قرآن مجید دی آیت سورہ احزاب دے وچوں جس دی شان نزول یہ ہے کہ حضرت اسماء بنت عمیس حضرت جعفر بن ابی طالب جنہوں نے جعفر تیار آخیا جاتا ہے مولا علی سرکار دے برادر انہوں دی گھر والی حبشے دی ہجرت تو واپس آئیاں تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ازواج مطہرات نو مل کے عرض کیتی کہ اللہ تعالی قرآن مجید دے اندر مرداں دا ذکر فرماؤں ہے کچھ ساڈا بھی ذکر کسے تھارے آیا ہے کہ نہیں آیا. تے اما عائشہ فرماؤن لگیاں کہ نہیں ساڈا تے کوئی نہیں عورتوں کا ایڈا ذکر آتا پیا. تے انہوں نے پھر حضرت اسماء اٹھیاں تے حضور دی بارگاہ عرض کیتی یا رسول اللہ اساں تے مر تھان گئیاں بھی رب ساڈا ذکر کوئی نہیں پیا کردا. تے پھر وحدہ لا شریک مولا نے یہ آیتاں اتار دیتی. ارشاد ربانی نے فرمایا ان المسلمین والمسلمات برابر ذکر پیا کردا ہے اللہ نال مرداں دا تے نال عورتاں دا. ان المسلمین والمسلمات بے شک مسلمان مرد اور مسلمان عورتاں والمؤمنین والمؤمنات اور ایمان والے مرد تے ایمان والیاں عورتاں والقانتین والقانتات فرما بردار مرد تے فرما بردار عورتاں اللہ رسول دیاں فرما بردار عورتاں تے مرد والصادقین والصادقات سچے مرد خدا دے تے سچیاں عورتاں والصابرین والصابرات تے صبر کرنے والے مرد مصیبت دے اندر تے صبر کرنے والیاں عورتاں والخاشعین والخاشعات عاجزی کرن والے بندے تے عاجزی کرن والیاں بیبیاں والمتصدقین والمتصدقات اور خیرات کرنے والے مرد تے خیرات کرنے والیاں عورتاں والصائمین والصائمات روزے دار مرد تے روزے دار عورتاں والحافظین فروجهم دی حفاظت کرنے والیاں بیبیاں والذاکرین
الذاکرین اللہ کثیرا والذاکرات، اور بہتا بہتا اللہ دا ذکر کرنے والے بندے تے ذکر کرنے والیاں عورتاں، اعد اللہ لهم مغفرۃ واجرا عظیما۔ اللہ فرماؤندا ہے میں نہ سارے بندیاں دے بیبییاں دے واسطے کی مقرر کیتا ہے، تیار کیتا ہے، فرمایا مغفرت بھی تیار کیتی ہے تے اجر عظیم تیار کر کے رکھیا ہے۔ انہاں نو بخش بھی دیاں گا، مغفرت بھی فرماواں گا تے اجر عظیم عطا کر دیاں گا۔ اور اگلی آیت دے اندر اللہ نے فرمایا وما کان للمؤمن ولا مؤمنۃ اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة من امرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا۔ اور اللہ فرماؤندا ہے مومن مرد تے مومن عورتاں انہاں نو کدی اجازت ہے ہی نہیں کہ جدوں اللہ تے او دا رسول کوئی حکم کر دین، فیصلہ کر دین، ایکون لهم الخیارۃ من امرہم، تے پھر انہاں دا کوئی اختیار رہ جاوے۔ اللہ آندا ہے جڑا مومن مرد تے مومن عورت اللہ رسول دے حکم سننے تو بعد اپنا اختیار نہیں رکھدے، اپنا اختیار چھڈ دیندے نہیں تے اللہ رسول دے جناب حکم دے اوتے چلن لگ پیندے نہیں، اپنی مرضی اللہ رسول دے حکم سننے تو بعد نہیں کردے۔ اور اللہ فرماوندا ہے وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ، جیڑے مرد تے جیڑیاں عورتاں اللہ دی نافرمانی کردیاں نہیں فقد ضل ضلالا مبینا۔ اللہ فرماوندا ہے بڑے دور دی گمراہی مبتلا ہو گئے نے، وہ بڑے دور تک گمراہ ہو گئے نے، کھلم کھلا گمراہ ہو گئے نے، جڑے اللہ دے رسول دی نافرمانی کردے نے، انہاں دے حکم نو نہیں مندے۔ انہاں آیات مبارکہ دے اندر اللہ تبارک و تعالی نے برابر مرداں تے عورتاں دا تذکرہ فرمایا۔ ہن غور فرمانا رب دیا بندیا، اللہ سونے وحدہ لا شریک نے جویں کلام مجید دے اندر احکام مرداں واسطے اتارے ایویں عورتاں واسطے نازل فرمائے۔ اسے واسطے نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم آپ دے ازواج مطہرات اور حضور دیاں صحابہ انصاراں تے مہاجراں جنیاں بھی سن وہ ساریاں اللہ رسول دیاں تابعدار سن، دے قرآن دیاں فرما بردار سن۔ انہاں نے تائیوں اللہ دے وعدے سچیاں دے عمل کیتا تے رب سونے دیاں بارگاہاں دے اندر عزتاں حاصل کیتیاں۔ ہاں جی او بھاویں انصاراں سن تے بھاویں نبی پاک دیاں گھر والیاں سن تے بھاویں مومناں سن۔ ہن تیرے سامنے میں انہاں عظیم عورتاں دیاں چند مثالاں تے واقع پیش کراں گا جنہاں نے قرآن و حدیث دے اوتے شریعت مصطفیٰ دے عمل کیتا تے اللہ تعالی نے انہاں نو دوواں جہاناں دیاں عزتاں تے شاناں دے دتیاں۔ قرآن دے وعدے، قرآن دیاں گلاں صرف اس زمانے والے واسطے نہیں بلکہ ساری خدائی دے مسلماناں دے واسطے نہیں۔ راہ ہدایت نے ہر دور دے مسلمان مرداں دے عورتاں دے لئی غور کرنا قربان جاواں۔ ہن تیرے سامنے جناب میں ہاں جی انصاراں تے مہاجراں تے حضور دے ازواج مطہرات دے چاہے جناب ایک دو گلاں کر کے پھر اگے چلنا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی تابعداری دے اندر، حضور دی فرما برداری دے اندر، حضور دی شریعت مطہرہ دی تابعداری دے اندر جنیاں صحابہ سن سارے زمانے دیاں عورتاں دے نالوں ود اگے رہندیاں سن، حتیٰ کہ اما عائشہ صدیقہ فرماؤندیاں نے فرمایا اللہ رحم کرے انہاں بیبییاں دے اوتے جڑیاں انصاراں سن۔ فرمایا کوئی بھی حکم اتردا سی اللہ رسول دا تے سب تو پہلو ایہو ہی انصار بیبییاں ہی عمل کر لیندیاں سن۔ جدو حکم اتریا کملی والے دے قرآن دے اندر حکم آیا کہ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم کہہ دے مسلماناں دیاں عورتاں نو قل لأزواجك وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن۔ اے قرآن اتریا اللہ نے فرمایا ہے میرے محبوب فرما دے اپنی گھر والیاں نو قل لأزواجك وبناتك تے کہہ دے محبوبہ اپنی بیٹیاں نو تے ونساء المؤمنين فرما دے مسلماناں دیاں بیبییاں نو اپنے چہرے نو لکا کے رکھن۔ عائشہ فرماؤندیاں نے
اس حکم اترنے تو بعد اساں کوئی انصارن بی بی مسلمان پھر نہ ویکھی جڑا منہ کھول کے بازار وچ ٹردی ہوے. فرمایا ادھروں یا حکم اتریا سی تے یا انہاں عمل کر لیا قربان جاواں. ہاں جی اسی طرح ایک انصارن بی بی ایک میں پچھلے جمعے دے اندر غالباً انہاں دے محبت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی گل بیان کیتی سی پھر دوہرا دینا. او بی بی انہاں دے والد بھی چلے گئے احد دے اندر اور جناب بھرا بھی چلے گئے انہاں دے خامد بھی چلا گیا. ہاں جی تینے جا کے شہید ہو گئے نے تے جدوں قافلہ واپس آیا ہے بی بی عرض کردی ہے ہاں جی قافلے والیاں نو پوچھدی ہے دسو رسول کریم صلی اللہ علیہ وسلم دا کی حال ہے. انہاں عرض کیتی بی بی خیر نال نے مطمئن ہو جا جویں چاہنی ہے حضور اوویں خیر نال واپس پہ اوندے نے. حدیث او کہندیاں نے پر میں جانا گھر نہیں میں ایتھے راہ تے کھلو کے جنہ چر حضور نو ویکھنا نہیں اوناں چر گھر واپس جانا ہی نہیں. اور فرما بی بی عرض کر دی ہے میں ایتھے کھلوتیاں رہنا حضور نو ویکھاں گی تے مڑ جاواں گی. جدوں کملی والے تشریف لے آئے حضور دی زیارت کیتی کہن لگی یا رسول اللہ سونیا محبوبہ جے تیری خیر ہے سونیا پھر کوئی مصیبت سانو مصیبت جپ دی نہیں. ہر مصیبت تیرے بعد سانو سوکھی لگدی ہے سونیا پر تیری خیر منگنے قربان جاواں. اللہ دیا بندیا غور فرمایا انصارن بھی عبادتاں دے اندر ریاستاں دے اندر اللہ سونے دی فرما برداری دے اندر انصاراں بیبییاں بے مثال سن. حضور دی ازواج مطہرات اور حضور سرکار دی بیٹی سیدہ خاتون جنت کیویں نہ ہوے جڑیاں مسلماناں دے واسطے بہترین نمونہ نے. حضور سید عالم صلی اللہ علیہ وسلم دی شہزادی محترمہ خاتون جنت سلام اللہ علیہا ریاستاں عبادتاں صبر دے اندر اپنی مثال آپ سن. کی سی نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے قرآن دے عمل پیرا سن. رات نو قرآن دی تلاوت ہوندی سی دن نو چکی چلاندیاں ہوندیاں سن اور جدوں بی بی پاک نے چکی چلاونی ادھروں نال قرآن دی تلاوت کرنی ادھروں چکی دے پھیرے کٹنے ادھروں رب دے قرآن دی زیارت دے تلاوت کردیاں رہنا. اور جناب والا بی بی پاک نے دسنا کہ مسلماناں دیاں عورتاں جے تساں مسلماناں دیاں عورتاں بننیاں چاہندیاں جے تے پھر ساڈے پیچھے چل پو. اگر کامیابی لینا چاہدیاں جے قربان جاواں تے پھر آجا خاتون جنت دے پیچھے مسلمان پہنے آجا سیدہ عائشہ اما صدیقہ دے پیچھے آجا. ہاں جی قربان جاواں جدیاں عظمتاں دے شاناں دے واسطے وحدہ لا شریک نے سورہ نور دیاں 18 آیاتاں اتار چھڈیاں نے. جنہاں دیاں پاک دامنیاں دے تذکرے دے عفت دے جناب پاک دامنیاں دے پاکیاں دے ذکر قرآن نے کر چھڈے نے. ہجی کائنات رہندی دنیا تک انہاں پاکاں دے تذکرے کردیاں ہی رہ کردے رہن گے. قرآن مجید دیاں آیاتاں جنہاں چ رہن گیاں انہاں دیاں شاناں دے ڈنکے زمانے دے اندر وجدے رہن گے. انہاں کیڑا کم کیتا ہے خدا دی قسم کوئی فیشن نہیں انہاں کیتا کوئی انہاں لباس تے کپڑیاں دے پیچھے نہیں پے گئیاں کوئی انہاں اپنے ڈھڈ دا خیال نہیں کیتا کوئی اپنے جناب جی دنیا دا خیال نہیں کیتا بلکہ ایک بار جدوں بیبییاں پاکاں حضور سرکار دی ازواج مطہرات دے دل دے اندر خیال آ گیا کئیاں بیبییاں دے دلاں دے اندر کہ کی ساڈے گھر دے اندر دنیا کوئی نہیں ساڈے گھر دے اندر جناب والا کوئی کھان پین نو ایڈی شے وی کوئی نہیں لبدی ہوندی. وحدہ لا شریک مولا جلال دے اندر آ گیا. اللہ نے فرمایا میرے محبوبہ انہاں ساریاں نو بلا کے اعلان کر دے جے تساں چاہندیاں جے دنیا دا ساتھ سازو سامان دے زینت دے سنگار پھر آؤ میں تانوں چھڈ دینا تے تانوں دنیا بڑی لب جاوے گی تے جے چاہندیاں جے اساں جنت جانا ہے تے محمد عربی دے نال ہی جانا ہے. پھر فرمایا جویں اسی صبر کرنے آ تانوں ایویں صبر ہی کرنا پینا ہے. ادھر ویکھ اللہ وحدہ لا شریک نے کیا ایھا النبی قل لازواجک ان کنتن تردن الحیات الدنیا وزینتها فتعالین امتعکن واسرحکن سراحا جمیلا. فرما دو اپنی گھر والیاں نو اگر تساں دنیا دی زندگی چاہندیاں جے وزینت تے دنیا دی زینت چاہندیاں جے دنیا دا سنگار چاہندیاں جے فتعالین امتعکن واسرحکن سراحا جمیلا. پھر آ جاؤ میں تانوں چھڈ دینا تے تانوں جناب جی ہاں جی چھڈ دینا تے تساں جناب جاؤ اپنے دنیا جنی حاصل کر سکدیاں جے کر لو. ہاں جی میں تانوں اپنے گھروں باہر کر دینا وا. وین کنتن تردن اللہ ورسولہ
تے جے اللہ تے اللہ دے رسول نو ہی تساں چاندیاں جے والدار الاخرۃ تے آخرت دے جہان نو تساں چاندیاں جے فإن اللہ اعد للمحسنات منکن اجرا عظیما. پھر وعدہ اولا شریک نے تواڈے واسطے تواڈے وچوں جیڑیاں محسن ہون گیاں نیکیاں کرن والیاں ہون گیاں انہاں دے واسطے اجر عظیم اللہ نے اکٹھا کیتا جے. ہاں جی اجر عظیم اللہ نے اکٹھا کیتا ہے. تے پھر میرے پاک نبی دی ازواج مطہرات جیڑیاں سن او آن کے حضور دی بارگاہ وچ بیٹھ کے عرض کیتی یا رسول اللہ سا اللہ تے رسول تو سوا کچھ چاندیاں ہی نہیں. کملی والے آسا اللہ رسول تو سوا اور کچھ نہیں منگدیاں سانو تساں جو مل گئے تے پھر ساری خدائی مل گئی. یا رسول اللہ سا معافی منگنی وا قربان جاواں ایسے انہاں آیات کریمہ نے مسلمان عورتاں دے ضمیر جھنجھوڑ کے رکھ دیتے نے. ہاں جی کیوں مسلمان عورتاں قرآن دے نہ آیات تو بعد پھر فیشن دے پیچھے پہن پھر دنیا دے ساز و سامان مرداں کول منگن پھر کیوں جناب دیوانیاں تے پاگل ہو کے دنیا دے اندر بسر کرن. ہاں جی قرآن دے عمل کرن والی دے قرآن دے چلن والی جنہاں نو اللہ سونے نے اگلے جہان دیاں لوڑیاں تے عیاشیاں دینیاں نے قربان جاواں جنہاں دے واسطے وحدہ لا شریک نے اگلے جہاناں دے محل تیار کر کے رکھے نے جنہاں نو اگلے جہاناں دیاں عزتاں اللہ نے ہوراں نالوں بھی ود دینیاں نے. انہاں نے تے قرآن مجید دے عمل کرنا ہے تے میرے نبی دی ازواج مطہرات نو نمونہ بناونا ہے. کنہاں نو نمونہ بناونا ہے؟ میری گل ذرا غور نال سمجھنا تینوں دل وچ بٹھاونا اینو ایویں نہ سمجھی جنہ چیر تو اپنے گھردیاں دا ضمیر نہیں جھنجھوڑنا اونہ چیر تو غیرت مند نہیں بن سکنا. جس بندے دا چگا سور جاوے خدا وحدہ لا شریک دی قسم سمجھے دوواں جہان سکون مل گیا. ادھر ویکھ لے توجہ فرماؤ تیرے سامنے چند مثالاں پیش کرنا قرآن تو بعد جنہاں عورتاں بیبییاں پاکاں نے جنہاں دے اج تذکرے منبر تے ہو رہے ہیں. آ کنے بندے بیٹھے اور یاد رکھنا ذکر دے بھی فرق ہوندے نے. ذکر کنجریاں عورتاں دے بھی ہوندے نے پر بھڑے لفظ ہیں پر اے ذکر ہور نے. انہاں دا نام آئے گا نال آکھاں گے اللہ دی انہاں تے کروڑاں رحمت ہون. ادب نال ہر بندہ ادب نال سنے گا پاک ذہن ہو کے سنے گا کسے دا خیال نہیں بھڑے پاسے جانا. اے انہاں دیاں پاکیاں پاک دامنیاں تے دین دی تابعداری دی اللہ تبارک و تعالی نے انہاں نو جناب جی صلہ عطا فرمایا ہے. غور فرما قربان جاواں انہاں پاک بیبییاں دے وچوں چند بیبییاں دے تذکرے سندا جاؤ. اے میرے سامنے سیرت و مناقب عمر بن عبد العزیز رضی اللہ تعالی عنہ محدث ابن جوزی دی کتاب حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دی عادت مبارک سی. آپ رات نو گشت کردے ہوندے سن مدینے دے اندر ویکھدے ہوندے سن میری رعایا کس حال دے اندر پئی ہے کہڑے حال دے اندر وسدی پئی ہے. آپ رات نو تھک کے ٹردیاں تھک گئے تھک گئی کہ کندھ دے نال لگ کے حضرت فاروق اعظم کھلو گئے تے اندروں آواز پئی ہوندی ہے دھی تے ماں ایک دوجے نال گلاں پہ کردے نے. ماں آکھدی ہے دھی نوں نہیں تھی ہے دودھ وچ پانی ملا دے. دھی آندی ہے نہیں اماں تینوں پتہ نہیں عمر بن خطاب نے منادی نو آکھیا خبردار دودھ وچ پانی نہیں ملاونا. ماں آخری ہے تھی نہیں تھی کہڑا عمر ویکھدا ہے پیا تھی کو جواب دینی ہے نہیں ماں عمر کولوں دے سامنے ڈرا تے کنڈ پچھوں میں نہ ڈرا میرا ضمیر نہیں گوارا کردا. ویکھ دے سی خدا دیا بندے بی بی کیسی ہے ذہن کیسا رکھ دیے اے نہیں بھی منہ سامنے ہور دے کنڈ پچھوں آخر میرے کو منافقت نہیں ہوندی میں سامنے عمر دے اوما دے پھر ڈر کے دودھ پانی نہ ملاوا تے ہن کنڈ پچھوں ملا لواں. حضرت فاروق اعظم سنتے نے پے سنیا نا تو فاروق اعظم سن انہاں دے بھی نبی پاک سرکار دے دین دا غلبہ سی. انہاں بھی دین دے اندر اپنے دل نو رچایا بسایا سی. فورن گئے سویرے ہوئی ایک انہاں دا غلام انہاں دے نال سی. فرمایا گھر پچھان لے پچھان کے گھر چلے گئے. سویر ہوئی اپنے پترا نو بلایا فلانے تو دس کہن لگا جی میرا ویاہ ہویا. فلانے تو دس کہن لگا میرا بھی ہویا. حضرت عاصم نو آکھیا تو دس تیرا ویاہ کہن لگا دور میرا ویاہ نہیں ہویا. فرمایا پترا میں رات تیرا رشتہ لب لیا. فرمایا پترا رات میں تیرا رشتہ لب کے لے آندا ہے. ابا جی جی بسم اللہ کہڑا رشتہ لب لیا جے
پتر بھی فرما بردار سی، کیونکہ دین والے جے عمر دین والے عمر سبحان اللہ تے پھر فرما بردار ہی ہوندے نے. کہنے لگا پتر ابا جی جو تساں راضی ہوو گے میں اودے تے راضی ہوواں گا. حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے جا کے جناب جی انہاں دا کنڈا کھڑکایا، رشتہ منگیا میں اپنے پتر واسطے. آخر امیر المومنین خلیفہ بکر سن، انہوں نے خوش ہو کے جناب رشتہ کر دیتا. حضرت عاصم دی اس گھر والی قربان جاواں، حضرت عاصم دی اسے گھر والی دے وچوں بیٹی پیدا ہوئی، جس بیٹی دا پتر حضرت عمر بن عبد العزیز بنیا ہے. مروان دا پتر، مروان دے پتر عبد العزیز دا اگوں پتر حضرت عمر، جنہوں عمر صغیر آخیا جاتا ہے، چھوٹا عمر، وڈے عمر بن خطاب تے چھوٹا عمر دوترا حضرت فاروق اعظم دا، جنہ دے زمانے دے اندر عورت آئی کہنے لگی حضور مہربانی فرماؤ وظیفہ لکھو میرے بچیاں دا. فرمایا کنے بچے نے؟ حضور لکھو نا. ایک بچہ نام لکھیا، دوجا، تیجا، چوتھے دا نام لکھان لگی تے آپ نے فرمایا بی بی غلط پیان نہیں ہے. حضور کیویں؟ پتر میرے نے کہ تواڈے نے؟ میرے بچے نے. آپ نے فرمایا بی بی میں کی کراں، میری قلم رک گئی، میرا قلم لکھنوں رک گیا ہے، اس واسطے دسدا ہے پیا کہ تیری اولاد ترائے تو ود کوئی نہیں. وہ حضرت عمر بن عبد العزیز رضی اللہ کیوں نہ ماما جدو ماما دیا عمر خدا دیا بندیا پتر تھی گود دے اندر عمر بن عبد العزیز آتے ہیں. حضرت عاصم رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے دوترے دی قربان جاواں توجہ فرماؤ. اور جناب والا حضرت عمر بن عبد العزیز رضی اللہ تعالیٰ عنہ خلیفہ وقت جنہ نبی پاک سرکار دے طریقے دے مطابق خلافت چلائی، جنہ دے زمانے دے اندر عدل و انصاف دا عالم سی. دنیا نو پتہ لگ گیا ادھر جدوں ایک دوجے جی بگیال نے بکریاں چک لیاں چروایا دیاں، چروائے کہن لگے اج لگتا ہے عمر بن عبد العزیز فوت ہو گیا ہے. اگے کیوں آ کے اج تک جنہ چر دی بادشاہی رہی ہے کسے بگیال نو جرت ہوئی نہیں، وہ نال بکریاں دے کھلا لیندا سی مگر کھان دی جرت نہیں سی کردا. اج بگیاڑ پی گیا ہے، یہ مطلب عمر بن عبد العزیز دنیا تو رحلت کر گئے ہیں. توجہ فرما اللہ دیا بندے آؤ. ایک بی بی عظیم عورتوں کے وچوں ایک بی بی دا واقعہ سنیا. ہن دوجی دا سن. ایک شاہ شجاع کرمانی ہوئے نے، بڑے اللہ دے ولی، کرمان علاقے دے پہلا بادشاہ سن، پھر فقیری مل لئی، درویشی والے پاسے آ گئے، چوٹ لگ گئی دل نو چوٹ لگی دے فقیری والے پاسے ٹر پائے. آپ دی ایک کلم کلا بیٹی سی. بادشاہ کرمان دے پتر نے پیغام بھیجا شاہ شجاع کرمانی نو کہ اپنی بیٹی سانو دتی جاوے. آپ فقیر سن، اللہ والے سن، دین والے سن. آپ اٹھے درویشاں دیا مسجداں دے اندر گشت کرنا شروع کر دیتا. دیکھا ایک مسجد دے اندر ایک درویش بیٹھا فقیر نوجوان جا پرانے بوسی دا جے کپڑے پائی بیٹھا. پوچھا یار بے لیا اگر ایک پاک دامن حسین و جمیل نوجوان لڑکی نال تیرا ویاہ کر دیتا جاوے تینوں قبول ہے کہ نہیں؟ انہیں آخیا اللہ دیا بندیا میرے گھر دے کوئی شے کو نہیں، کون مینوں رشتہ دے گا؟ فرمان لگے میں کراں گا. بادشاہ نو نہ دتی، فقیر نو پھڑیا، جا نکاح پایا، نکاح پا کے ٹور دیتا. جھونپڑی بنی سی گھر دے اندر لیا، انہیں گھر دے اندر لیا. جدو گھر دے اندر بی بی آئی تے ویکھیا، توجہ فرما، بی بی آئی تے ویکھیا مشکیدے دے اوتے ادھی روٹی سکی پئی ہے. پوچھا ہے کی ہے؟ خاون کہن لگا کل ایک روٹی سی ادھی میں کھا لئی تے ادھی رکھ چھڈی ہے تاکہ اج کھاواں گا. بی بی کہن لگی ہائے افسوس میں تے ماری گئی، میں واپس جانی ہوں. میرے باپ نے میرے نال دھوکھا کیتا ہے، کس بندے دے گھر مینوں بھیج دیتا سو. وہ کہن لگا جوان کہن لگا مینوں پہلو ہی پتا سی شاہ شجاع کرمانی دی جڑی تھی وہ میرے جیسے فقیر نال کتھے گزارا کرے گی، تو جانا ہی سی. کہن لگی اللہ دیا بندیا میں تیرے بھوک دے فقر دی وجہ نال نہیں جا رہی، میں اس واسطے چلی ہاں تینوں تے رب سونے دے اوتے یقین ہی کوئی نہیں. میں تیرے یقین دی کمزوری دیکھی ہے، تینوں اپنے رب دے یقین ہی کوئی نہیں. ادھی روٹی بچا کے اج واسطے رکھ چھڈی، تینوں پتہ نہیں سی جس مولا نے اج جان دینی انہیں روٹی بھی دے چھڈنی ہے.
فرمایا خدا دیا بندیا میں اس واسطے پہ جانی ہاں تیرا یقین ہو رہے میرا یقین تیرا یقین کمزور ہے میرا یقین پرزور ہے میں تیرا شاہ شجاع کمانی دی جو بیٹی سی قربان جاواں جناب کہن لگی تیرے نال وس نہیں سکتی میں تیرا ایمان اللہ تیرے تینوں تے رب سونے دی ذات دے اعتماد کوئی نہیں تیرے اندر صبر ہی کوئی نہیں ہاں جی تینوں اللہ سونے دے نال یقین کوئی نہیں اس واسطے میرا گھر تیرے دے اندر گزارا مشکل ہو سکتا ہے ہاں جی وہ فورن اٹھیا روٹی چکی اللہ دے نام دے صدقہ کر دیتا کہن لگا خدا دی بندیے گل سمجھائی جدا مینو بھی پتا کوئی نہیں سی قربان جاوا اللہ دیا بندے آئے جناب یہ واقعہ تینوں ویکھنا ہوئے تے جناب کتاب روز الریاحین امام یافی دی اٹھا کے ویکھ قربان جاوا انہاں بیبییاں تو جنہاں دے اندر ایمان یقین اس درجے دا سی کیوں نہ ہوئے جنہاں دے ایمان یقین اس درجے والے ہوندے نے صلاح الدین ایوبی جیسے لال کیوں نہ جمن داتا گنج بخش ویسے ہیرے کیوں نہ جمن بابا فرید جیسے پتر کسی نے کسی بزرگ نے جناب غالباً صوفی میراج الدین صاحب رحمت اللہ علیہ فرماؤندے نے بیبیاں نال عورتاں نال گل کردے نا آپ فرماؤندے نے رکھ زندگی وچ ایمان ثابت مسلمان دی تین پہ آندے نے رکھ زندگی وچ ایمان ثابت گہنا تد دا صدق ایمان بہنا باجو مرد دے غیر نو تکنا نہیں سچ فرمان پینا جتھے رب رکھے او حکم چنگا جتھے رب رکھے او کم چنگا صبر شکر تے کر گزران پینا ایتا زندگی جگتے کوئی دن دی لما سفر تو حشر دا جان پینا قربان جاوا اللہ دیا بندیا انہاں بیبیاں دے وچوں ایک بی بی جدا نام رابعہ بصریہ ہے قربان جاوا حضرت رابعہ بصریہ تو وہ بھی ایک عورت سی ایک عورت سی مگر شیخ فرید الدین اتار نے مردوں کی صف اس عورت کا ذکر کیتا ہے پھر آخیا ہے جی میں ذکر مردوں کی صف کیوں کیتا ہے کہ اس واسطے ہے عورت سی پر رب رسول دی فرما برداری مردوں نالوں بھی اگے نکل گئی انج دلیری نہیں کیونکہ بزرگ فرماندے نے عورت دلیری جہی ہے نا بے حیائی دی دلیل ہوتی عورت بزدل چنگی مرد دلیر چنگا گل سمجھی میری مثلا ہوں ایک بندہ منجا چک کے راوی دے کنڈے تے جا کے رات نو پی جائے کلا سارے آخنا بلا دلیر بندہ ڈرتا ہی کون جی کوئی بڑھی نہیں کرے تو پھر سارے آخنا پھٹے منہ ایڈی کنجری عورت تینوں شرم آیا ہی کون کلی جا کے سو گئی کی خیال معلوم ہویا بہادری مرد دا زیور ہے اور بزدلی عورت دا زیور ہے یہ مت سمجھنا لیکن مردوں کی صف حضرت رابعہ بصریہ کیوں ہوئی نے مردوں نالوں بھی ود رب رسول دی فرما برداری کی تھی آپ دی صفت یہ سی بہتا روندیا رہنا اینا رونا جتھے مسلا ڈاندیاں سن ہمیشہ سجدے والی تھان تے چکڑ رہندی سی اتھرو بگا بگا کے روندیا مسلا تر بدر کر
دینا جتھے سجدہ کردیاں سن بی بی رابعہ بصریہ اتھے چکر رہنا انج لگنا جویں کسے پانی روڑیا ہے قربان جاواں حضرت رابعہ بصریہ دا عالم ہوندا سی رون دا اور جناب والا آپ حضرت رابعہ بصریہ جدوں کسے نے جناب جہنم دا ذکر کرنا کسے نے اگ دا تذکرہ کرنا بی بی رابعہ بصریہ گش کھا کے ڈگ پیندیاں سن ہاں جی کئی گھنٹے بے ہوش رہنا ہوش آنی تے پھر جناب والا ہاں جی اللہ سونے دے خوف دے اندر رون لگ پینا فرمانا بیلیو میرے کو اس مولا دے دہشت والے عذاب نو سنیا نہیں جے جاندا دل دی ملائم بی بی قربان جاوا جدیاں سخت بیبیاں نکھ قرآن حدیث جل سنا دے جاؤ انہاں دے دلاں دے اثر نہیں ہوندا ہاں جی خدا دے بندے مگر قربان جاوا بی بی رابعہ بصریہ سرکار دو ہاں جی بہتا روندیاں رہن تے آپ فرماوندیاں سن جڑی اساں توبہ کرنے آئے توبہ بھی ایک ہور توبہ دی ضرورت منگدی ہے کیونکہ ساڈی توبہ دے اندر اتنا قصور ہوندا ہے اے بی بی ہو کے گل پئی کردی ہے فرماندیاں نے ساڈی توبہ استغفار معافی جڑی رب کول منگنے آ فرمایا او دے وچ وی کوتاہی ہوندی ہے سانو چاہیے اپنی توبہ دے واسطے پھر ایک توبہ اللہ دی بارگاہ وچ کرنی چاہیے تاکہ ساری توبہ دے اندر جڑی کوتاہی ہوے وہ بھی ساری معاف ہو جاوے اور غور فرما جدو کسے دنیا آن کے دینی نا دنیا آن کے دینی بی بی رابعہ بصریہ دا نام جو وجدا سی تے کسے نے آن کے نظرانہ کچھ دینا تے انہوں ٹھکرا دینا فرمانا مینوں کی لگے دنیا نال اساں تے آخرت نال یاری لائی بیٹھے ہیں کہ ہائے ہائے ایمان نال دس ہوئے نہیں بی بی گھر دے اندر ہوے تے مرد سکھی کیوں نہ رہے تے جے ہوے بھی ڈین وانگو مرد وردا جاوے تے نک دے پوے جناب جی تے ایہو جی بی بی خدا دی قسم میں کہنا جی ہوندی ہے جہنم ہے کہ کی خیال مولا علی سرکار فرماوندے نے ربنا آتنا فی الدنیا حسنہ یہ دعا منگنے نا اے اللہ سانو دنیا دے اندر حسنہ عطا فرما نیکی عطا فرما مولا علی فرماوندے نے تے دنیا دے اندر نیکی نیک صالح بی بی ہے کیڑی بی بی فرمایا نیک صالح بی بی ہے دنیا دے اندر نیکی جی اللہ دی بارگاہ وچوں جڑی منگدے جے جدوں آ قربان جاواں جدوں 80 سالاں دی ہو گئیاں بی بی رابعہ بصریہ جدوں 80 سالاں نو پہنچیاں انج ہو گئیاں سڑ سڑ کے نا جویں تیلا ہوندا تردیا انج لگنا جی ہونے ڈگ پینا بی بی ہو پر ظاہر سی باطن وہ سی جی اپنے باطنی زور کا ایک قطرہ عرش فرش تے رکھ دین شیخ اکبر محی الدین ابن عربی فرماتے نے فرمایا عرش فرش پانی ہو جان جے ولی اپنے باطن دے زور دا ایک قطرہ عرش فرش تے رکھ دے کیونکہ جنہ ظاہر بریک ہوئے نا رب دی عبادت باطن اُنہ ہی تگڑا ہوتا ہے اندروں روح اونی تگڑی ہو جاندی ہے روح اونی طاقتور ہو جاندی ہے بی بی رابعہ بصریہ قربان جاواں جناب انج ہو گئیاں کفن ہمیشہ سامنے رکھ دیاں سن اور رب دے بندے جڑا بندہ موت نو بھول جاندا ہے وہی فرعون بن جاندا ہے جڑا موت نو بی بی رابعہ بصریہ وانگو یاد رکھدا ہے عمل ہمیشہ سیدھا ہی کردا رہندا ہے اپنا کفن سامنے رکھنا کفن دی دید کرتے تھے جدو غفلت آن لگی نا تے اپنے نفس نو آکھنا چٹے کپڑے دا خیال رکھے کہ ہونا کوئی پتہ نہیں کس لے آ جان تیرے تن تے پھر وہی رابعہ بصریہ ہے وہی رابعہ بصریہ سرکار ہے جنہ دے گھر دے اندر چور وڑ گیا بی بی پاک اللہ اللہ کر کے مصلے تے لیٹ گئے گھر دے اندر چور وڑیا تے سامان چک کے باہر بوئے نو آن لگا نا بوئے نو آن لگا تے انا ہو گیا ہن پیچھے جاوے تے سجاکا جے اگاں جاوے تے انا بڑا پریشان ہوئے نے چے نو بی بی جاگ پئی خیر کی بنیا کھڑائی وہ کہنے لگا جی بس کی پوچھتے ہو بی بی جی گل ہے بھی میں انہاں آکھیا اللہ دے بندیا میں ستی سا نا جہد نال لائیاں نے وہ تے جاگدا ہی رہندا ہے نا وہ تے نہیں سوندا یہ بھی بی بی سی بی بی ہے یہ بھی عورت سی یہ بھی اما ہوا دی دھی ہے تو بھی اما ہوا دی دھی ہے پر فرق تو ویخ بن کی گیا ساڈیاں بیبیاں اس حال میں پہنچ گئی نے 7 آسمان تے 7 زمین معافی منگتے ہیں خدا دی قسم آندے نے یا اللہ مگروں لا یہو جیاں نو چوکی لے ساڈے تو پر بی بی رابعہ بصریہ انہاں پاکاں وچوں نے جیڑی جہنم وچ پیر دھر دے تے وہ بھی جنت بن جاوے خدا دی قسم جنہاں رب نال لائیاں نے
قربان جاواں گا اور فرما اللہ دیا بندیا اگلے دن تفسیر دے اندر پڑھ رہا سا تفسیر مظہری دے اندر والذین یعملوا اشد حبا للہ اللہ فرماؤں ایمان والوں رب نال سارے تو ود پیار ہوندا ہے. اس آیت کے تحت تفسیر مظہری شریف دے اندر لکھا ہے حضرت مجاہد رضی اللہ تعالیٰ عنہ غالباً راوی یا سعید ابن جبیر راوی نے آپ فرماؤں نے جدو محشر قیامت دا دن ہوئے گا اللہ فرماوے گا رب فرماوے گا مشرکانو جڑے بتانو خدا مندے نے اللہ فرماوے گا اے دسو تانوں اپنے خداواں نال پیار ہے کہ نہیں آکھن گے یا اللہ بڑا پیار ہے سانو اپنے خداواں نال دنیا وچ رہ کے اساں انہاں دی تے پوجا کردے رہے ہاں اللہ فرماوے گا پھر جاؤ مشرکو کافرو تواڈے خدا جہنم میں پہ سڑتے جے تے کوئی محبوب کوئی محب عاشق اپنے محبوب تو دور رہنا گوارا نہیں جے کردا پھر جاؤ تسی بھی اپنے محبوباں دے نال رل جاؤ جدھر تواڈے محبوب خدا پے نے تسی بھی ادھر چھال مار جاؤ آکھن گے یا مولا کریم نا بھاویں او ساڈے خدا سن اساں محبت دے دعوے ضرور رکھنے ہاں مگر سانو اے گوارا نہیں ہو سکدا اساں انہاں دے نال جہنم جیسی بلا دے اندر نہیں جاواں گے اللہ وحدہ لا شریک فرماوے گا تہاڈا پیار جھوٹا ہے ذرا پرا ہو جاؤ اللہ فرماوے گا اپنے ولیاں بی بی رابعہ بصریہ ورگیاں نو اللہ فرماوے گا دسو دے صحیح تانوں میرے نال پیار ہے کہ نہیں تانوں میرے نال محبت ہے اسی دنیا دے اندر کہ نہیں یا اللہ سانو بڑا ہی پیار ہے تیرے نال اللہ فرماوے گا مڑ جاؤ جہنم وچ محباں نو حکم ہو رہا عاشقاں نو کدھر جاؤ انہاں آکھیا انہاں پوچھنا فرمایا انہاں لنگوٹ کس لینا انہاں آخنا سونے جی تہنم راضی تو سانو ہو کی چاہیے بج پینا داتا گنج بخش صاحب رابعہ بصریہ سارے ولی جناب بج پین کے صدیق اکبر بھی مولا حسین بھی سب دلال دلال جہنم میں چھاڑا پہ بجدیاں نے کیونکہ جنہ دکھاں او دل بر راضی او جنہ دکھاں وچ او ساڈا دل بر راضی تے سکھیوں نہ تو وارے راضی رہے پیارے فرمایا جدو جان گے نا چھاڑا مارن گے جان گے جہنم وچ بن جنت جائے گی خدا دیا بندیا وہ تے جہنم چھاڑا ماری کھڑے نے جڑے حب والے نے تو ایس دنیا دی سختی نہیں نبی پاک واسطے برداشت کرنا ہے رابعہ بصریہ ورگی تے اوتھے قربان جاواں باقی جنہ اس جہان دے سکھ بھلائے ہون رب رسول دے واسطے جنہ اس جہان دے سکھ بھلائے ہون دکھ برداشت کیتے ہون رب رسول نو راضی کرن واسطے کدو جہنم تو ڈر دے اور میں نے قسم خدا دی کر کے آنا اصل جہنم ہے ہی رب دی ناراضگی رب دا ناراض ہونا ہی اصل جہنم جو یاد رکھنا رب راضی ہو جائے نا تے ٹوئے ٹبے بھی جنت میں رب راضی ہو جائے انشاءاللہ قربان جاواں حضرت رابعہ بصریہ آپ سال دے اندر انتہائی اور بزرگاں لکھا ہے چاول لینا اخیر مر اتنے کمزور اس واسطے چاول نہیں چاول ثبوتا لینا منہ چھوٹ کے ایک گھٹ پانی کا پی لینا بی بی جی یہ نہیں کیوں کرتے ہو فرمایا بہتا کھاواں گی تے بہتا چیر پخانے واسطے بہنا پیندا ہے تے اونا چیر اللہ دی یاد تو غافل رہنا ہوندا ہے تے ہن دل گوارا نہیں کردا کیوں نہ ہوئے جڑا اوتھے بہنا اتنا چیر رب واسطے ذکر کرتے رہیے خدا دی قسم
3 دن تو بعد پخانے دی حاجت ہونی. میں حیران ہونا مسلمان دیاں تیاں کدھر ٹر پہ جنت چھوڑ جانا وہ ہوراں دیاں سرداراں چھوڑ کے تے کدھر جی ٹر پہ ہوراں دیاں سرداراں تے بیبیاں جی. ادھر ویکھا اور بی بی ایک جدا نام معاذہ ادویہ اے بی بی رابعہ بصری دی برادری دی سی. حضرت معاذہ رضی اللہ تعالی عنہ جدوں دن ہونا اپنے آپ آخنا اج دن مر جاواں گی. جو رب دی یاد دن چ بہ جانا لالا کردیا گزر جانی. پھر جدو رات آنی پھر اپنے آپ آخنا نہیں چلی اج رات نو ہی مر جاویں گی. پھر رات نو 600 نفل پڑھنے فرض خدا دے وکھرے پورے نفل 600 ادا کرنے. جدو نیند آن لگنی ویڑے دے اندر چکر کھان لگ پینا نیند نو دور کرنا تے آخنا یا نفس النوم امامک. نفس نو اپنے نو آخنا چلیا نیندر سامنے بھی ادھروں نیندر ہی ادھروں موت سر کھڑی. ہوں دس چننا کی پسند کرنا ہے؟ سونا پسند کرنا ہے یا جنت پسند کرنا ہی؟ موت تو ڈرنا ہی وہ سامان کٹھا کر لے. قربان جاوا اللہ دیا بندیا اے جناب والا اے سال ولم ترفع بصرا الى السماء 40 عاما. اس بی بی نے 40 سال آسمان ول نگاہ چک کے ویکھیا ہی نہیں. بی بی کیوں؟ فرمایا شرم آندی ہے حیا آندا ہے. ہائے ہائے ایمان نال دس یار جڑی اپنے گھر دے اندر کھلو کے آسماناں ول نہیں ویندی کیا وہ غیر بندے نوں ویکھدی ہوے گی؟ یہ سبق انہاں کتھوں لے سن؟ قرآن فرماوندا ہے حوراں جڑیاں مومناں نوں جنت دے اندر ملن گیاں قاصرات الطرف. فرمایا جڑیاں جنت وچ حوراں دیاں گا نا مومناں نوں قاصرات الطرف نظراں اپنیاں اپنے سر دے سائیں تو سوا کسے پاسے نہیں اٹھاون گیاں. معلوم ہویا جنت ہے ہی غیرت منداں دا چگا. کی خیال ہے؟ جنہوں نے اتنے اپنی غیرت کی پرواہ نہیں انہوں واسطے جہنم والا ویڑا کافی ہونا بتھیرا ہونا بہت موجہ مارن گے. غیرت مند ایمان نال دس اللہ فرماؤں پاک پاکان پاک بیبیاں پاکاں واسطے نے تے پلیت بیبیاں پلیتاں واسطے. گل سمجھنا میری یعنی بدکارا عورتاں بدکارا عورتاں حوراں جڑیاں جنت دیاں پاک نے جنہاں نے اپنے حصے دے مرد تو سوا کسے ول ویکھنا ہی تے پھر انہوں ہی لبن گیا نا جڑا ایتھے نہیں ویندا پھردا. ہائے ہائے ادھر ویکھ اللہ دیا بندیاں ایک اور بی بی جنہاں دا نام سیدہ عائشہ یہ بیٹی ہے حضرت امام جعفر صادق دی. نام کی ہے سیدہ عائشہ. نام ہی پیا دستا ہے بھی یہ گھرانہ اما عائشہ نال پیار کنا کردا سڑن والا پیار سڑے پر ایک گھر ہی کو اہل بیت مصطفیٰ دا. آپ عبادت ریاضت تقوی زہد فقیری صبر ہر صفت اندر بے مثال سن. رات نو اٹھنا نا اللہ دی بارگاہ وچ عبادت واسطے آخنا وا عزت کا و جلال کا یا مولا مینو تیری عزت دی قسم ہے جے تو مینو جہنم وچ پاویں گا تے میں اتنے شور پاواں گی جہنم وچ بھج بھج کے شور پاواں گی. آکھاں گی ویکھو لوگو میں رب نو ایک مندی سا مینو جہنم وچ پائی کھڑا جے. میں انہوں ایک مندی سا میں تیری توحید دے واسطے پا کے تے لوگاں دے اگے شور پاواں گی جہنم دے اندر. اوے خدا دیا بندیا بے خوف دا کی عالم ہے. ہاں جی بی بی قربان جاواں امام جعفر صادق دی بیٹی اہل بیت مصطفیٰ دی پاک دامنا بی بی اس حال دے اندر خوف اللہ دا ڈر پیاں رکھدیاں نے. قربان جاواں غور فرما انہاں بیبییاں دے وچوں ایک اور بی بی ام ہارون ہے. انہاں دا کی حال سی؟ عبادت خود گزر جانا ہے رات عبادت دن اور غم میں زیادہ رہنا ہے. ایک بار نا توجہ کرنا
آپ کی عادت مبارک سی سر کے اندر تیل نہیں سن لاؤں. فرمانا وقت ہی بڑا تھوڑا ہوتا ہے، اللہ دی یاد وچ مصروف رہنا ہوتا ہے، کی کریے. ویختے سی یار انہوں نے فکر کہڑی شاید سی اور سانو کہڑی شاید فکر ہے. چھی دے دے ابو ٹی وی نہیں جلیا نا لے میں پھر تر چلی جائے پھٹے منہ یہو جی بڈھی دا. خدا یہو جی بڈھی نو زمین ہی غرق کر دے چنگا جی، یا پھر اللہ ہدایت چ دے. زمین غرق دا کیوں آخی؟ مولا ہدایت دینے والا جاتا ہے. ادھر ویٹ تے آپ بی بی ام ہارون رب نو جو پچھاڑیا نا تے جنگل جانا کئی بار لکڑا ٹکڑا لین واسطے تے شیر اور ہی آ جانے. شیر جنوں ویخ کے بندیاں دے لنگوٹے کھل جاندے ہوندے نے آنا نا تے بی بی نے آخنا لے بھراوا جے بھوک لگی ہوں تے کھا لا، جے نہیں لگی تے جا. پھر انہیں پوچھڑ مار دیا پچھا ٹوٹ جائے. رب نو جو پچھانی کھڑی سی تے ہالے پچھان کیوں نہ کرے شیر. خدا دی قسم کر کے آنا جڑا مالک نو پہچان جاندا ہے میرا مالک کون ہے کی کرنا ہے میں اندر انہوں کائنات دی ہر شے پچھان دی، ہر شے کائنات دی انہوں پچھان دی. غور نال سننا. ایک اور بی بی اللہ دا ولی فرماوندا ہے میں ایک بی بی ویکھی رب دے کعبے دے چادر نو پھڑ کے تے پئی آندی ہے یا مولا پرانا وعدہ پورا فرما، پرانا وعدہ چیتا کر مولا. میں انہوں پھڑیا میں کہ اللہ دی بندی ہے پرانا وعدہ کہڑا اللہ نے تیرے نال کیتا ہے. بال انہیں موڈے تے پایا ہے کہن لگی اللہ دیا بندیا ایک بار کشتی دے اندر سوار سا، سمندر دے اندر کشتی ڈوب گئی. ایک پھٹے دے اوتے میں تے میرا اے معصوم بچہ آ گیا، دوجے پھٹے دے اوتے کالا جا بندہ، دوسرے پھٹے دے اوتے انہیں جدو مینوں ویکھیا وہ میرے وال پھٹا لے کے آ گیا تے میرے تے عزت دا حملہ کرن لگا. میرا بچہ پھٹے دے اوتے نیندر پیا ہے، میں چونڈی ماری میں کیا میں انہوں سنبھال لواں، مگر وہ ظالم باز نہ آیا. میرے بچے نو چک کے انہیں سمندر دے اندر پا دیتا. میرے ہاتھ وداؤن لگا میں آخیا مولا کریم تو آنا میں بندے دے دل دے وچکار آ جانا وا. مولا کریم میری عزت دے تو بچا لے. فوراً ایک بلا نکلی اس بندے نو انہیں منہ پا لیا. میں پھٹے دے اوتے تردی تردی ایک جزیرہ سی سمندر دے اندر جزیرے دے اوتے جا لگی آ. ایک دہاڑ گزریا دوجا گزریا کوئی شے نہیں، اللہ دا ذکر کر کر کے بھیجی ہونی. کوئی بندہ نہیں، کوئی پکھی دا پک ہوتے نہیں، کوئی شے نہیں. ایک دیہڑ گزریا دوجا گزری تیسری دیہڑ گزری چوتھی دیہڑ ویکھیا کشتی جناب آ رہی ہے. میں کپڑا ہلایا کشتی والے نیڑے آ گئے. ویکھنی کیا جڑا بچہ سمندر دے اندر پایا سی وہی بچہ میرا کشتی دے اندر پیا کھیڈدا. میں خیال دے میرے کو رہا نہ گیا، لخت جگر سی ان دنوں کا وچھڑیا سی وہ بھی پھر مینو موت مر گیا ہونا. میں ٹوٹ پئی ہوں تے میں نے آخیا چلیے پاگل ہو گئی تو بڑا پچھا تینوں کی پتا کون ہے بچہ. انہیں آخیا اللہ دے بندے میرا ہی پتر ہے ایسا اس طرح میرے نال واقعہ گزریا ہے میرے تو بچھڑیا بچارا. انہیں آخیا ہاں واقعی سارے گل ذہن نو لگتی ہے. سر چکا کے کہن لگے ہاں پر تینوں اصل ہوں واقعہ دسیے بھی بچہ ساڈے ہاتھی کیویں آیا کیویں آیا کہ اسی کشتی تے بہ کے جانے پہ ایک بلان نکلی ہے سمندر تے کنڈ دے اتنے بچہ بہایا ہے. کنڈ دے بچہ بٹھا کے بلان سانو آندی ہے جے بچنا چاہتے ہو اس بچے نو چک لو، جے بچنا چاہتے ہو اس بچے نو چک لو نہیں تو ساری کشتی نو برباد کر دیاں گی. اساں فورن چکیا بلا غائب ہو گئی ساری کشتی تردی تو کپڑا ہلایا ہی. بی بی کہن لگیاں سونے جے میں تیرے شرم تو تیرے خوف تو اپنی عزت دا بچت بچائی سی تیرے اگے فریاد کیتی سی سونے تو انج وفا کیتا ہی تے سونے جے میں اوتھے میری پالی سی نا شرم رکھی سی ہے جی رب سچیا تے اج کعبے دے نال کھلو کے تے وہی بچہ موڈے تے پایا ہے تے فریاد پہ کردی ہے خدا دیا بندیا اے جنہ بی بیاں
رب دا خوف ہوے تنہائی دے اندر جڑی اپنی عزت بچاوے وہ گھر بیٹھے بھی مرد دی عزت رب انہوں بھی انج بچاؤں ہی وہ خدا دی قسم میں حیران ہونا جدو یہ گلا پڑھنا نا تو پھر اپنے گھر وال نگاہ ماری دی او یا اللہ کریم یہ کی ہے یا اللہ بندے اج بیٹھے ہیں ڈنگر اج بیٹھے ہیں کنہ اج بیٹھے ہیں یا اللہ کی لوگ نے وہ کی سنتے سی کیا ایمان نال دسو اج وہ گلا سنتے جو رہ گئی ٹھگ بازیاں رہ گئی بے حیائیاں رہ گئی غیرتیاں رہ گئی بے خوفی رہ گئی او مسلمان دی تھی بہن فکر کر اس قبر حشر دی جدی فکر خاتون جنت پی پی پاک دامنا نو سی فکر کر اس خدا دی جس خدا دی فکر بی بی عائشہ صدیقہ نو سی کر کے بچنا ہی نہیں تے نہیں بچ سکے گی چکے چ سکون نہیں رہا بربادیاں نے پریشانیاں نے ہے جی سساں دی نوہاں نال نہیں جڑدی نوہ دی سس نال نہیں جڑدی پھر تویز پی گیا جی فلان ہو جا کوئی تویز نہیں پیا بے وقوفا بے دینی دا تویز ہے میرے کول تے جے ایک بندہ آ گیا کہنے لگا جی میری تھی ایسا اس طرح میں کیا تینوں تویز دیون دے واسطے میں کیا تینوں دین والا ہے تویز بعد چونوں دینا ہے کہ جی کیوں 6 فٹا جوان تے آیا بھی پجاروں دے اوتے میں کیا چلیا ایک تویز تینوں دینا ہے بعد تیری دھی نوں دین والا ہے آکھے کیوں جی میں کہ جے تیری مات نہ مریندی تے وہ اس حالت کیوں نہ پہنچ کیوں ہن ڈولدا پھرنا بے وقوفا اپنی بیٹی نو اس وحدہ لا شریک دے کلام مجید دا نمونہ تے بنا کے ویکھنا رب اگے فریاداں تے کر کے ویکھنا دعا کرو وحدہ لا شریک مولا ساڈے گھراں دی اصلاح فرما دے ساڈے مسلماناں دیاں دھیاں دی اصلاح فرما دے آخر دعوانا الحمدللہ رب العالمین